واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين وإنه لفي زبر الأولين قال الله تبارك وتعالى في مقام آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون جس رستے تو سنت دی مہک آوے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے تے جیڑا پاک نبی دی توہین کرے اونوں یارو سولی تے ٹنگنا چاہیدا ہے تے حب رسول دے رنگ اندر تے حب رسول دے رنگ اندر اپنا
پوے ککھ نہ روے یارو کلے اللہ کولوں منگنا چاہیدا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضى تمام قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تنہائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات ببرکات واسطے ہے آقا دو جہاں سرور کون و مقام سید الاولین والآخرین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ میرے اور تھوڑے سارے دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مختصر پڑھیا درود اللہ تعالیٰ پیغمبر دی روح مبارک تک پہنچائے حاضرین مجلس سامعین محترم اس وقت جو آیات کریمہ تسا احباب دے گوشت گزار کی ہیں اللہ رب العالمین نے ان آیات کریمہ دے اندر اپنی پاک کلام اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید کا تذکرہ فرمایا اور رب کائنات نے مسلمانوں نو بار بار اس بات تے بھی جھنجھوڑیا ہلایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها اے جڑی اسی کتاب قرآن نازل کیتا ہے ان دے تو نصیحت کیوں نہیں حاصل کر دے غور و تدبر کیوں نہیں کر دے کیا انہ دے دلان تے کفر لگے نے تالے وجے نے کیوں نہیں غور و فکر کر دے اور اللہ فرماندے نے اے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اسی اے جڑی کتاب نازل کیتی ہے نا ساڑی نازل کردہ جڑی کتاب یعنی قرآن مجید ہے اللہ فرماندے نے اللہ ان روح الامین نے توڑے قلبہ اطہر تے اتارے توڑے سینے تے لے اندر پیجن والا رب لیون والا جبریل علیہ السلام اور فرمایا بلسان عربی مبین اسی اینو توڑی زبان دے اندر نازل کیتا ہے زبان دے اندر نازل کرن دا مقصد کی سی تاکہ توڑے پڑھن دے اندر سمجھن دے اندر آسانی ہو جائے اگر کسی اسی اور زبان دے اندر نازل کر دیں دے تو توڑے پڑھن واسطے بڑی مشکل بن جاندی سمجھن واسطے بڑی مشکل بن جاندی فرمایا اسی توڑی زبان دے اندر انہوں نازل کی تھا تاکہ سمجھ سکو تے سمجھ کے پھر ان دے مطابق اللہ اور اس دے رسول دے احکامات دے اتے عمل کر سکو اور فرمایا وَإِنَّهُ لَفِي زُبُرِ الْأَوَّلِينَ اے جڑا قرآن ہے نا ان دا اسی ذکر پہلیاں کتاباں دے اندر بھی کیتا ہے پہلیاں صحیفیاں دے اندر بھی کیتا ہے یعنی کہ اے ایسی لا ریب اور بے عیب کتاب ہے جن دے اندر شک نہیں اور ان دی عظمت ان دی شان ان دا مقام اے وے اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا با برکت ہے او رب با برکت ہے او اللہ دی ذات جن نے اپنی کتاب اپنا قرآن اپنی کلام اپنی گل بات نو اپنی گفتگو نو اپنے بندے پیغمبر محمد دی سینے تے اتارے ہے صلی اللہ
علیہ وسلم اللہ اتارن دا مقصد کیے تسی اس قوم نو ڈران والے بن جاؤ، انہاں نو جہنم تو ڈراؤ، قبر دے عذاباں تو ڈراؤ، انہاں نو موت دیاں سختیاں تو ڈراؤ، پھر انہاں نو معاشر دے میدان دے مراحل تو ڈراؤ، پھر پل صراط دیاں سختیاں تے اون دی تیز دھاری تو ڈراؤ، پھر اللہ دا قہر و جلال تو ڈراؤ، پھر اللہ دے غصے تے غضب تو ڈراؤ۔ اللہ اکبر۔ کیتے اللہ نے فرمایا اسی تانوں وبشر المؤمنین، مومناں دے واسطے خوشخبریاں دے کے بھیجیا ہے۔ خوشخبریاں کادیاں؟ نمازاں پڑھو، قرآن پڑھو، روزے رکھو، صدقہ و خیرات کرو، عزیز و اقربا دے لحاظ دے نال مدد کرو، جو ماڑا بندہ اللہ دے احکامات نو بجا لاؤ۔ اور اللہ فرماندے نے وبشر المؤمنین، اسی خوشخبریاں دے کے بھیجیا ہے۔ قبر دے موت دیاں سختیاں تو ڈرنا نہیں، مومن تے نہیں آن گیاں، اگرچہ کچھ قدرے اس تقریباً جیویں مشک دے اندر ایک قطرہ نکلدا پانی دا، اینی کو مومن نو تکلیف ہوندی ہے۔ قبر دے عذاب تو نہیں ڈرنا، تو قبر چ پیا ہوئے گا، نمازاں تیرے سرحانے ہون گیاں، قرآن تیرے سرحانے ہوئے گا، باقی نیکیاں تیرے پواندی تے ایڑا سیڑاں تے ہون گیاں، پریشان نہیں ہونا۔ معاشر دا دن 50,000 سال دا پریشان نہیں ہونا۔ جدو معاشر دا دن لگے گا میرا محبوب سجدے چ پہ جائے گا، مینوں منائے گا، میں اپنے محبوب دی گل مان کے مومن دے واسطے انہوں گھڑی پل دا دن بنا دیاں گا۔ 50,000 سال دا دن تا بے ایمان کافر دے واسطے، بے دین بندے دے واسطے وے۔ اللہ اکبر۔ پریشان نہیں ہونا، اسی اپنے پیغمبر نو خوشخبریاں دے کے بھیجیا ہے۔ رب جی کہہ دیا فرمایا قرآن پڑھ، اپنے دل دی اجڑی زمین نو آباد کر، قرآن دے پانی نال سیراب کر، اپنے گھراں نو قبرستان نہ بنا، قرآن دے نال اپنے گھر نو معطر کر، قرآن دیاں روشنیاں پھیلا اپنے گھر دے اندر۔ ہوئے گا کی؟ فرمایا قرآن دنیا تے پڑھدا آ، اسی تینوں حکم دیاں گے قرآن پڑھدا ہی ساڈی جنت دا وارث بن جا۔ قرآن قرآن۔ اور اللہ نے فرمایا وَإِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ایویں نہ پھڑا ماردا پھر اوے اسی اینو نازل کیتا ہے۔ رب کہہ رہے نے اینو نازل کرن والے بھی اسی، اینو اتارن والے بھی اسی، بھیجن والے بھی اسی، قاصد بھیجا آیا ساڈا، لہون والا ساڈا، اور تسی نہ پڑھو گے ایندیاں حفاظتاں اسی کران گے۔ اللہ اکبر۔ نہ پڑھو گے کیونکہ اینو نازل اسی کیتا ہے، تیار اسی کیتا ہے، کتاب ساڈی ہے، ایندیاں حفاظتاں بھی اسی آپ کران گے۔ آئیے ذرا توجہ فرمانا۔ پھر رب ذوالجلال نے اس قرآن دیاں قسمہ اٹھائیاں، ایندی عظمت نو بیان کیتا۔ فرمایا فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظیم انه لقرآن کریم فی کتاب مکنون۔ اللہ ذوالجلال فرماندے نے میں ستاریاں دے محل و وقوع دی قسم اٹھانا، اور اگر تسی جانو اے قسم بہت بڑی ہے۔ اور بندہ کسے پرے پچھائیں دے اندر قسم اٹھا لوے، ہر بندہ کہندا ہے او یار جدوں نے قسم چک لئی تے گل پیچھے نہیں رہ گی کوئی۔ رب خود قسم اٹھا رہا ہے، عرشاں دا مالک، زمیناں دا خالق، انساناں دا پروردگار تے پالن ہار، قسمہ اٹھا کے کہہ رہے ہیں کی فرماندے نے؟ فرمایا انہو لقرآن کریم۔ فرمایا اے جڑا قرآن ہے اے بڑی عظمت والا، بلند پایا، مقام رکھن والا قرآن ہے، کتاب ہے، اعلیٰ مقام رکھن والی ہے۔ اور اللہ فرماندے نے لا یمسہ الا المطہرون، اینو کالے دل والا چھو نہیں سکدا، اینو پلیت دل والا چھو نہیں سکدا، حرام کمائی کھان والا چھو نہیں سکدا، حرام کم کرن والا چھو نہیں سکدا، بلکہ اینو میرے پاک باز مطہر تے متقی بندے پکڑ دینے۔ آئیے ذرا توجہ فرمانا۔ اللہ نے بڑی عظمت اندی بیان کیتی ہے۔ اپنے موضوع نو اگے بڑھاواں، اللہ ذوالجلال نے اس قرآن دیاں بڑیاں قسمہ بھی اٹھائی ہیں تاکہ بندیاں نو یقین آ جائے کہ ساڈی کتاب بڑی اعلی ہے، بڑی عظمت والی ہے، بڑی شان والی ہے، بڑی مقام والی ہے۔ اور اللہ نے تا ایک جگہ تے چیلنج کر دیتا، فرمایا اے ساڈی کتاب اتنی فصیح و بلاغت والی ہے، دنیا دے فصحاء بلغاء کٹھے
کٹھے ہو جان، حکامات کٹھے ہو جان، ایتھوں تک فرما دیتا، فرمایا کل ان اجتمعت الانس والجن، اور جن تے انسان کٹھے ہو جان، چھوٹے تے بڑے کٹھے ہو جان، پھر مل کے اللہ ذوالجلال فرماندے نے الا ان یاتوا بمثل ھذا القرآن، اس قرآن دی مثل لیاؤن تے نہیں لیا سکدے، بلکہ قرآن دی ایک آیت دی مثل لیاؤن نہیں لیا سکدے، ایک حرف بھی اللہ فرماندے نے جن تے انسان مل کے قرآن جیسا بنا سکدے نہیں بنا سکدے۔ توجہ میری طرف رکھو، گوڈے چھڑیا کرو، نیوی تاں چکیا کرو، ادھر میرے وال ویکھیا کرو تاکہ تانوں بات دی سمجھ آوے کہ کی لین آئے ہو تسی مسجد دے اندر۔ آگے ذرا توجہ فرمانا، اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا ہے اے ایمان والو، اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ پھر کہو ایک باری، قرآن سن کے مومن جھوم جاندہ ہے، قرآن سن کے ایمان تازہ ہو جاندہ ہے۔ حضرات تیزی وقار توجہ کیجئے، اللہ ذوالجلال فرماندے نے اے کائنات دے لوگو، اے جیڑی ساڈی کتاب قرآن مجید ہے، اللہ سیدھا رستہ دکھلا دیئے، جیڑا بندہ بھی قرآن نو پڑھ دے رب اندے اگے روشنیاں کر دیندہ ہے، پھر اس سیدھے رستے تے ٹر پیندہ ہے، اوٹ پٹانگ نہیں ماردا، جہلیت دے کام نہیں کردا، رسم و رسوم تے کام نہیں کردا، رسم و رواج نو نہیں اپناندا، بلکہ جس بندے نے قرآن پڑھ لیا رب ذوالجلال نے انہوں سیدھا رستہ دکھلا دیتا ہے۔ ایمان والے ذرا توجہ فرمانا، اللہ فرماندے نے کائنات دے لوگو، جیڑا بندہ نیکیاں کر دے، جیڑے مومنین رب نو راضی کر دینے، اللہ دی اطاعت کر دینے، پیغمبر دی اطاعت کر دینے، انہاں دے واسطے خوشخبری ہے۔ اے کائنات دے مالکا، نمازاں بھی پڑھ لیاں، قرآن بھی پڑھ لیا، روزے بھی رکھ لے، بھوکا پیاساں بھی برداشت کر لیاں، اللہ راتاں نو قرآن پاک دا قیام بھی کر لے، ساڑھے واسطے خوشخبریاں کین ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اسی تواڈے واسطے بہت بڑا اجر تیار کر دیتا ہے۔ ربا سونیا اجر دی سانو سمجھ نہیں آئی، اجر دی شکل نہیں ویکھی، رب ذوالجلال فرماندے نے جدو لوگاں نو چکڑ کے بیڑیاں دے اندر جہنم دی طرف دکے لیا جائے گا، اسی توانو اجر دی شکل دے اندر اپنی جنت الفردوس دا وارث بنا چھڑاں گے۔ قرآن پڑھنے والے، قرآن تے عمل کرنے والے، قرآن نو سینے دے اندر سمان والے، قرآن نال محبت کیجئے، قرآن دا مطالعہ کیجئے۔ آئیے ذرا توجہ فرمانا، رب ذوالجلال فرماندے نے اللہ پاک دا قرآن اعلان پیا کر دے، اللہ فرماندے نے دا الف لام ایسی کتاب قرآن نازل کر دیتا ہے، ان دے اندر کوئی شک نہیں ہے، اللہ اللہ اے لا ریب تے بے عیب کتاب ہے، تے جیڑا بندہ اس قرآن دے اندر شک کرے گا اپنے ایمان دا بیڑا کر لے گا، کیونکہ رب دی گل دے اندر شک نہیں ہو سکدا، پیغمبر دی بات دے اندر شک نہیں ہو سکدا، بھیجن والا رب ہے، لہون والا جبریل ہے، میرے پیغمبر دے سینے تے نازل ہو رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے ان دے اندر اسی کوئی شک نہیں رکھیا، اور جڑے متقی لوگ نے جدو قرآن دیاں تلاوتاں کردے نے او ہدایت پا جاندے نے، او ہدایت کنج پاندے نے، جدو قرآن دا
سمجھ بھی آئے گی، قرآن دے وچوں شک و شبے بھی بندے دے نکل جان گے۔ اور جدو قرآن پڑھنا نہیں ہے پھر زندگی رولے اچھی رہے گی، پھر زندگی گولے اچھی رہے گی۔ حضرات زی وقار رب ذوالجلال نے قرآن دی عظمت بیان کی تھی، فرمایا وَإِنَّا، اللہ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، اے جڑی کتاب قرآن مجید ہے اے ساڈی نازل کردہ کتاب ہے، اینو اسی نازل کیتا ہے۔ اللہ اکبر۔ اور اللہ فرماندے نے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اینیاں حفاظتاں بھی اسی کر لوانگے۔ اور میں قربان جاواں رب نے حفاظتاں کنج کیتیاں، اللہ تفسیر نگارہ نے اپنیاں تفسیرہ دی شکل دیتی، رب نے حفاظتاں انج کیتیاں، اللہ بچیاں دے سینیاں چ محفوظ کر دیتا، علماء دے سینیاں چ محفوظ کر دیتا، خطباء دے سینیاں چ محفوظ کر دیتا، محدثاں دے سینیاں چ محفوظ کر دیتا، اللہ اتقیاء دے سینیاں چ محفوظ کر دیتا۔ ایک عام پٹھے وڈ بندہ ہوندہ ہے، مال ڈنگر سوالن والا بندہ ہوندہ ہے، مجھانو پٹھے پارے ہے، نال قرآن پڑھے ہے، رب دسنا چاہتا ہے دنیا مٹانا چاہے نہیں مٹا سکے گی، ایک قرآن جلان نل کی بنے گا، اور جڑے سینیاں دے وچ قرآن ہے انہوں کس طرح کٹو گے؟ اسی تے لوگاں دے سینیاں چ منقش کر دیتا ہے۔ انگریزی دی بک کسی نو یاد نہیں ہوندی، مطالعہ کرنا مشکل ہو جاندہ ہے، لیکن اللہ دے فضل دے نال ایک 15 سال دا بچہ رب دے فضل نال 20 سالاں تو پہلا 17 سالاں تو پہلا حافظ قرآن بن کے والدین دا نام روشن کر دیتا ہے۔ رب نے انہوں سینیاں چ محفوظ کر دیتا ہے، کتابوں چ محفوظ کر دیتا ہے۔ اللہ اللہ حضرات زی وقار آئیے ذرا توجہ کیجئے، اللہ ذوالجلال نے فرمایا میرے پیغمبر جدو وحی نازل ہوندی ہے تے قرآن نو جلدی جلدی نہ پڑھیا کرو، جلدی جلدی وحی دے مگر نہ پڑھن لگ پیا کرو۔ لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بیانا۔ رب ذوالجلال نے فرما دیتا ہی اے میرے پیغمبر اپنی زبان نو حرکت نہ دیا کرو بلکہ چپ کر کے تے میرا قرآن سنیا کرو۔ اللہ پیغام رسا دی گل سن لیا کرو۔ اے میرے محبوب پیغمبر تو جلدی جلدی پڑھنا ہے کتے بھول نہ جاویں، سونیا اینو بنان والے بھی اسی، اینو لیان والے بھی اسی۔ اے میرے محبوب پیغمبر اسی تیرے سینے دے وچ اینو منقش بھی کر دیاں گے اور اس قرآن نو تیری زبان تے جاری بھی کر چھڑاں گے، اسی اینو تیری زبان تے آسان بھی کر چھڑاں گے۔ حضرات زی وقار توجہ کیجئے، رب کائنات نے قرآن دی عظمت بیان کر دیا اعلان فرما دیتا ہے، فرمایا کائنات دیو لوگو اے قرآن دے اندر پھر اسی شفاواں بھی رکھ دیتی ہیں، یعنی کہ بندہ قرآن نو پڑھے دل دے مرض دور، قرآن نو پڑھے باڈی دا نظام سیٹ، قرآن نو پڑھے دماغ دا نظام سیٹ، قرآن نو پڑھے عقل تے سوچ تے فہم و فراست دے اندر بڑھاوا آ جاندہ ہے، بندہ قرآن نو پڑھے جہالت نکل دیئے، قرآن نو پڑھے ظلمت دے اندھیرے چھٹ جاندے نے، قرآن نو پڑھے نور دیاں روشنیاں آ جاندی ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات زی وقار آئیے ذرا توجہ کیجئے، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، فرمایا یا ایوہ الناس، اللہ یا ایوہ الناس قد جاءتکم موعدۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ پھر ایک باری بولو قرآن سن کے جھوم جایا کر۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ فرما دینے وَهُدًى وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔
ایسی نصیحت آ چکی ہے، اللہ دے کولوں رب دے کولوں تواڈے کول ایک نصیحت آ گئی ہے، اللہ دی کتاب لوگاں دے واسطے نصیحت ہے، توجہ کیجئے۔ اور فرمایا جدوں دلاں دا مرض بڑھ جاندا ہے، ایک کتاب نو پڑھیاں دلاں دے مرض مک جاندے نے، دل دی شیطانیت مک جاندی ہے، قرآن نو پڑھیاں روح نو سکون مل جاندا ہے۔ اگے توجہ کیجئے، اور فرمایا دل بیمار ہو جائے، جسم بیمار ہو جائے، قرآن پڑھنا شروع کر دے، تینوں شفا مل جائے گی۔ اور فرمایا اسی مومنہ دے واسطے اینو رحمت بھی بنا دیتا ہے، اینو مومنہ دے واسطے اسی ہدایت بھی بنا دیتا ہے۔ قرآن مومنہ دے واسطے رحمت بھی ہے، ہدایت بھی ہے، شفا بھی ہے۔ اے دے مسلمان دی بد قسمتی ہے، ڈائیجسٹ پڑھ دا، ناول پڑھ دا، اخبارہ مل خرید کے پڑھ دا، قرآن تے کٹا پیا کدے صاف بھی نہیں کیتا۔ پھر کہندا چھڈو جیا چنجیاں نو، چھڈو جیا رولیاں نو، اے تے مسئلے مولویاں دے نہیں، اے قرآن دا مسئلہ ہے۔ اگر قرآن کو کھولو تو سمجھ آئے، قرآن تربیت کرتا ہے، قرآن اصلاح فرماتا ہے، لیکن بد قسمتی کہ ہمارے پاس ٹائم ہی نہیں ہے کھولنے کے لیے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ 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 ذوالجلال دا قرآن اعلان کر دے، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اسی قرآن پاک نو شفا بنا دیتا ہے، مومنہ دے واسطے رحمت بنا دیتا ہے۔ قرآن نو پڑھ دے جاؤ، اللہ دلوں دے جسم دے مراض نو دور کر چھڑے گا۔ اللہ اکبر۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزکیہ حافظہ قاریہ معلمہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا صدقے جاواں قربان جاواں، ماں جی عائشہ بیان کر دیاں نے اللہ دے پیغمبر جدوں ہی بیمار ہوندے معوذات دیاں تلاوتاں کر دے، اللہ اللہ اللہ۔ پھر وہ وقت بھی آیا کان اذا اشتکا یقرأ علی نفسہ بالمعوذات وینفث فلما اشتد وجهه كنت اقرأ علیہ وامسح۔ اللہ دے پیغمبر دی زوجہ محترمہ مومنہ دی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دیاں نے اللہ دے پیغمبر جدوں بھی بیمار ہو جاندے تو اللہ معوذات دیاں تلاوتاں کر دے، میرے پیغمبر کل پڑھ کے تے اپنے اتے پھوک لیندے۔ پھر جدوں اللہ دے پیغمبر دی بیماری شدت پکڑ گئی، آخری ٹائم آ گیا، میں انج کر کے معوذات دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں نے تے میں اپنے پیغمبر دا ہاتھ پکڑ کے برکت دے طور تے اپنے پیغمبر دے اتے پھیر دیندی کہ اللہ پاک نے میرے پیغمبر دے ہاتھ دے اندر شفاواں رکھ دیتیاں نے۔ ہائے بد قسمتی مسلماناں دی، قرآن تے رہ گیا اور روٹیاں تے پڑھن واسطے، قرآن تے ان رہ گیا ہے جناب گڑکاں تے پڑھن واسطے، قرآن تے رہ گیا ان مخانیاں تے پڑھن واسطے، ہائے کل تے رہ گئے کسے دے مرن تے پڑھن واسطے، قرآن تے رہ گیا قبر تے جا کے پڑھن واسطے۔ قرآن دی اتنی توہین ہوندی ہے، پورا سال نہیں کھولدا، پوری زندگی نہیں پڑھدا، قرآن دا علم تے شعور نہیں ہے۔ آج دلہن کروں وال وداع ہون لگی ہے، دلہن دے سر تے قرآن رکھ دیتا ہے، عدالتاں دے اندر قرآن جھوٹیاں قسماں چکن واسطے رہ گیا ہے۔ او دو لوگ قرآن پڑھ دے سن، اپنی اصلاح کر دے سن، ہن لوگ قرآن پڑھ کے جھوٹیاں قسماں اٹھا کے لوگاں دیاں زمیناں ہتھیا لیندے نے، لوگاں دے حق مار لیندے نے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ اکبر۔ مسلمان دی بدبختی ہے، مسلمان دی بد قسمتی ہے۔ اللہ زلزلے ملک پاکستان دے اندر، بحران تے قحط سالیاں ملک پاکستان دے اندر، افراتفری ملک پاکستان دے اندر، قتل و غارت ملک پاکستان دے اندر، زناکاری ملک پاکستان دے اندر، شراب دے اڈے تے جوے دے اڈے ملک پاکستان دے اندر، بیوہ تے عورتاں تے ظلم ملک
ملک پاکستان دے اندر بیٹیاں دے اتے بیٹیاں دی عزت نو اچھالنا ملک پاکستان دے اندر جو کافر دا گناہ سی ٹوٹل مسلمان کر رہے ہیں کافر قرآن پڑھ کے ان دے مطابق زندگی گزار رہے ہیں اللہ اکبر سیاستدان اتنے پہنچ گیا غیر مسلم اتنے پہنچ گیا سوچتا صحیح غیر مسلم نے تیرے قرآن دا مطالعہ کیتا ہے مسلمان یہ جڑا پڑھدا نہیں اللہ اکبر کبیرہ حضرات زی وقار غور کرنا قرآن پڑھیے جدوں کو بندہ بیمار پاج دے کر سب دم کر دو کر سب دم کر دو او کل واللہ نہیں آن دی کل اعوذ برب الفلق نہیں آن دی سورہ ناس نہیں آن دی اور تینے پڑھ کے بھوک تیرا پیغمبر اے پڑھ کے اپنے تے دم کردہ سی تینوں نہیں آن دیا اللہ اللہ یہ ذرا توجہ کیجئے صدقے جاواں قربان جاواں سن دے رہے دیو تے ایمان دی تازگی واسطے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کچھ صحابہ کرام کسے قبیلے دے ہاں اترے ایمیں نہ پجیا پھرتے قرآن تو منہ موڑی پھر جدوں بیمار ہو جائے دوائیاں دا انکار کوئی نہیں ڈاکٹر حضرات دا انکار کوئی نہیں حکیم حضرات دا انکار کوئی نہیں حکامات تے ڈاکٹران دے کول جانا چاہیے دا ضرورت پہ جائے لیکن پہلے قرآن نو پڑھ پہلے قرآن نو عظمہ اگر قرآن تو تینو شفا مل جائے اس تو بڑی بات کی ہو سکتی ہے حضرت ابو سعید خدری بیان کر دینے کچھ صحابہ کرام اللہ بخاری شریف دی روایت ہے کچھ صحابہ کرام اس کے ایک قبیلے دے ہاں اترے آکے کہن لگے جناب سانو بھوک لگی روٹی پانی دیو کہنے لگے پاجو کوئی روٹی پانی نہیں آگا انہاں نا پنڈ تو سیر تے قبیلے تو سیر تے خیمے لا لے رات دا ٹائم ہو گیا اللہ اللہ ایک لوڈیا غلام نسد آگیا ہے آکے کہنے لگیا جناب ساڑھے سردار نو ڈنگ مار لے کسے موزی چیز نے ہے کو تو اڈے وچے بندہ جیڑا کو دم جھاڑ پھونک جاندہ ہوئے کوئی علاج مال جا کرنا جاندہ ہوئے حضرت ابو سعید خدری خود سن یا کو اور سیابی سی اللہ اکبر راوی کہنے میں پھل گیا میں نو یاد نہیں ہے اللہ اکبر کبیرہ تے جناب کہنے لگے میں دم جاننا وا میں دم کر لینا اچھا جی چلو جلدی کرو پھر دیر کس بات دیئے کہنے لگے نہیں نہیں اسی توڑے کول آئے توڑے کول روٹی منگی پر تسا نہ دیتی اس واسطے میں تے معافضہ لوانگا کہنے لگے جی کی لینا بکریاں تیہ پائیاں کہ انہیاں بکریاں 30-40 یا کموں پہ واللہ عالم جنیاں بھی بکریاں تیہ پا گیا ٹھیک ہے جی اللہ گئے دوڑے جا کے اللہ انہ دے سرزار نو انہ دم کیتا ہے فرمان دینے میں سورہ فاتحہ دی تلاوت کرنی شروع کر دیتی ہے جویں جویں پڑھتا جا رہے ہیں رب نو شفا دندہ جا رہا ہے رب نو شفا دے رہے ہیں اللہ اکبر کبیرہ آدھے بکریاں لئیاں تے کار آگے ساتھیاں کہہ جی وانڈ لیے میں آکھیا نہیں اللہ دے پیغمبر دے کول آئے سارا معاملہ دسیا کہ محبوب جی ہے معاملہ پیش آیا آپ نے فرمایا تجھے کس نے کہا کہ رقیہ دم کی جاتی ہے یعنی کہ رقیہ دم کرنا نام ہے اس کا کہ فاتحہ کا دم کیا جاتا ہے اللہ اکبر فرمایا اے میرے صحابہ خود بھی بکریاں وانڈ لو تو میرا بھی حصہ رکھیا جائے اللہ اکبر اللہ اللہ صدقے جاواں قربان جاواں حضرات زی وقار ذرا توجہ کیجئے غور کیجئے اللہ اکبر رب کائنات نے میرے پیغمبر دے قلب آیت ہر تے قرآن اتارے ہے تاکہ مسلمانہ دی مومنہ دی اصلاح ہو جائے تاکہ ساڑے دلان دے مرض دور ہو جان تاکہ ساڑے دماغ دے اندروں گندہ کیڑا نکل کے مسلمانی والا کیڑا آ جائے مسلمانی ساڑے دلان دے اندر رس بس جائے حضرات جی وقار توجہ فرمانا اللہ اکبر حضرت ابو سعید معلّہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے میں ایک دن نماز پہ پڑھنا تے میرے پیغمبر کو نہ گزرے میرے پیغمبر نے میں نو آواز دے دی تھی لیکن میں نہ گیا میں کہا چل نماز پڑھ کے جانا جدو میں سلام پھیریا میرے پیغمبر اللہ میں اپنے پیغمبر دے کول آیا میرے نبی پاک نے فرمایا ما منع کانتا عطیہ تینو کس چیز نے میرے کو لون تو منع کر دیتا ہے میں تینو آواز دیتی سی اللہ دے محبوب جی میں نماز پہ پڑھنا سا آپ نے فرمایا کہ رب دا قرآن نہیں پڑھیا یا
فاستجیبوا للہ وللرسول، اے ایمان والے جدو رب تے اندر رسول تانوں کوئی چیز دینا چاہے تے انکار نہ کرو، دیر نہ لاؤ، فوری ایکسپٹ کر لو۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پیغمبر فرماندے نے گل سن، جدو مسجد دے وچوں نکل لگے مینوں یاد کرائی، میں تینوں ایک سورت دے بارے دساں گا۔ اللہ دے پیغمبر میں وے گفتگو رہے، جدو مسجد دے وچوں نکل لگے او فاتحہ فاتحہ فاتحہ، اللہ اینو مردیاں تے نہ پڑھیا کرو، اینو روٹیاں کے رکھ کے نہ پڑھیا کرو، اینو قبراں دے وچ جا کے نہ پڑھیا کرو، اے ہر جگہ تے کم آندی ہے، ہر جگہ تے دی ضرورت ہے۔ اے قرآن پاک دی ماں ہے، بفاتحۃ ام الکتاب، بفاتحۃ ام القرآن، اینو قرآن پاک دی ماں کیا گیا ہے۔ اللہ جدو فرماندے اسی مسجد وچوں نکل لگے، میں آکھیا اللہ دے پیغمبر جی تسی مینوں ایک سورت دے بارے دسنا سی، آپ نے فرمایا گل سن، الحمدللہ رب العالمین ہی السبع المثانی والقرآن العظیم الذی اوتیتہ۔ او سورہ فاتحہ ہے جنیاں 7 آیتاں نے بار بار دہرائیاں جاندیاں نے، اوے ابو سعید اللہ، اے اللہ پاک نے مینوں عظیم کتاب عطا فرمائی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذی وقار، اللہ پاک نے قرآن دے بڑے فائدے رکھے نے، اگے توجہ فرمانا۔ حضرت انس بن مالک سب کہو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اللہ دے پیغمبر نے فرمایا الف لام میم، کتنے حرف نے؟ 3 حرف۔ آپ نے فرمایا الف حرف و لام حرف و میم حرف، میں نہیں کہندا اے ایک حرف ہے بلکہ ترائے حرف نے۔ فرمایا جیڑا بندہ الف لام میم دیاں تلاوتاں کر دے، میرا مالک انہوں تری نیکیاں تا کر چھڑ دائے۔ قرآن پڑھئے، قرآن پڑھئے، اپنی زندگی نو روشن کیجئے۔ اللہ اکبر۔ اللہ مسلمان قرآن دینے آؤ، اے قرآن دینل آیاں بہارا، مسلمان قرآن دینے آؤ، اے قرآن دینل آیاں بہارا، کلام خدا نو، کلام خدا نو جنہ سین لایا، انہاں تے نبی نل رل کے لٹیاں بہارا۔ توجہ کیجئے، اللہ اکبر۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن نل دلوں، جے قرآن نل دلوں پیار پاویں، اے دے وچ منافع ہزارہ، مسلمان قرآن دینے آؤ۔ اللہ توجہ کیجئے، اللہ پاک نے قرآن ایسی کتاب بنائی ہے، توجہ کیجئے، حدیث سنگے، فرمایا اقرأوا القرآن، اللہ فإنہ یأتی یوم القیامت شفیعا لأصحابہ، قیامت دا میدان سج جائے گا۔ رب میری بات دیکھنا ذرا، قیامت دا میدان سج جائے گا، ادھر جناب بندے کھڑے ہوئے نے، اللہ ذوالجلال فرمان گے اے میرے بندے دس زندگی کیویں گزاری ہے، بندہ دسے گا ربا سونیا جنہ کو کر سکے تیریاں منیاں نے، دنیا دی مخالفت مول لئی تیری خاطر، اجے گلاں باتاں ہو رہیاں نے، گلاں باتاں کر دیاں ایک قرآن آ جائے گا۔ اللہ جی میں اس بندے دی سفارش کرنا ہے، میرے پیغمبر دا فرمان ہے، اللہ
اللہ اکبر صحیح المسلم دی حدیث ہے 1337 نمبر حدیث ہے اللہ فرمان کے دسو کی جانا ہے ربا دنیا ستی ہوندی سی ایدیاں اکھاں دے اندر نیند دا کجلا لیکن نیند نو چھڑیا گرم نرم بستر نو چھوڑیا ٹھنڈیاں پانیاں نل وضو کیتا ربا جدو دنیا ستی ہوندی سی اٹھ کے میریاں تلاوتاں کردا سی اے مینوں پڑھیا کردا سی صرف تیری رضا واسطے تینوں راضی کرنے واسطے اچھا دس نہ قرآن کی جانا ہے قرآن آکھے گا ربا میں التجا کرنا اس بندے نو معاف کر کے جنت دے چھڑ رب فرمان گے جا قرآن اسی تیری من کے اس بندے نو جنت الفردوس دا وارث بنا دیتا ہے قرآن سفارش کرے گا بندے دی لیے صحابی ہی اپنے پڑھنے والے کی تلاوت کیجئے پڑھئے قرآن قرآن دعائیاں دے رہا ہے پکار ہے کام مسلمان پڑھنے والے اللہ اللہ کے توجہ فرمانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیغمبر نے فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا ان الشیطان ینفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرہ اللہ اکبر صحیح المسلم 780 نمبر حدیث ہے میرے پیغمبر نے فرمایا اپنے گھرانوں قبرستان نہ بناؤ اپنے گھرانوں اور قبرستان نہ بناؤ ٹی وی بند کر کے قرآن پڑھیا کرو قرآن نہیں پڑھیا کریں آجی کپڑے پھٹ گئے خون دے چھٹے آگے پیٹیاں نو آگ لگی کمرے آگ لگی کیوں لگی کیونکہ قرآن بند پہ ہے قرآن تے یتیم ہو گیا ہے کہ مسلمان پڑھنے والا ہوئے کو مطالعہ کرنے والا ہوئے اور حقیقتاً جڑے اسی علماء نو گالیاں دینے ہیں نا جڑے اسی علماء نو برا کہنے مڑی جی سرزش ہو جائے غلطی ہو جائے وہ دن رات قرآن دا مطالعہ کر دینے وہ دن رات قرآن پڑھ دینے فرمایا جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے لوگوں اس گھر دے اندر شیطان کدے بھی نہیں آندا جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے اور میرے پیغمبر نے فرمایا اللہ خیرکم من تعلم القرآن وعلم او بندہ توڑے وچوں سب تو بہترین ہے جیڑا قرآن پڑھتا ہے تے پھر لوگاں نو قرآن پڑھاندا ہے توڑے وچوں بہترین ہے یعنی کہ ان دے پائے تے ان دے مقام تے توڑے جو کوئی بندہ نہیں ہو سکتا رب مسلح میں نہیں عطا کردہ اللہ اکبر قدر کیجئے اللہ دی قسم اٹھا کے کہنا قدر کیجئے قرآن والوں کی قدر کیجئے آگے حدیث سنیے اللہ دوسری روایت فرمایا اِنَّا فَضَلَكُمْ مَنْ تَعَلَّمَ الْقُرْآنَ وَعَلَّمَ فرمایا توڑے وچوں سب تو افضل بندہ ہے سب تو بہترین بندہ پیچھے گزریا ہے فرمایا توڑے تو سب تو زیادہ فضیلت والا مقام والا جاؤ عظمت والا تے عزت والا شان والا بلندی والا او بندہ ہے جیڑا قرآن سکھدا ہے تے پھر لوگاں نو قرآن سکھاندا ہے اللہ اکبر کبیرہ صدقے جاواں اللہ کوئی اللہ دا بندہ بولیا تے کی آندا میں صدقے قرآن تے قاری تو قرآن دی محفل پیاری تو توجہ کیجئے جھوم کے سنیے ایمان تازہ ہو جائے میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو تے رحمت رب دی بس دی ہے تے رحمت رب دی بس دی ہے اے تعلق دنیا ساری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو او قرآن جتھے پڑھیا جاوے او جتھے قرآن پڑھیا جاوے اوتھے رحمت پھر پھر پئی آوے او قرآن جتھے پڑھیا جاوے توجہ او قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت پھر پھر پئی آوے جماعت فرشتیاں دی آوے
خدا خود فرماوے اتے یاد خدا خود فرماوے کیا شان تے عظمت محفل دی کیا شان تے عظمت محفل دی میں صدقے ورش انواری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو تے جس پڑھ کے قرآن چھٹ دیتا جس قرآن پڑھ کے چھٹ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں تو جو فرمانا اللہ اللہ جس سینے وچ قرآن نہیں جس دل وچ قرآن نہیں جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں او مردہ دل کوئی جان نہیں تے جس پڑھ کے قرآن نو چھٹ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں اللہ اللہ اٹھ پڑھ قرآن تے عمل کما اٹھ پڑھ قرآن تے عمل کما ہو شرک دی دور بیماری تو ہو شرک دی دور بیماری تو میں صدق قرآن دے قاری تو جو فرمانا گل مکائی ہے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مدینے دی گلی ہے تے مدینے دی گلی دے اندر جا رہے نے نال سیدنا ابو ہریرہ بھی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے اگے ایک بندہ ٹریا جا رہا ہے میرے پیغمبر علیہ السلام دے کن چواز کی پئی ہے اے بندہ پڑھدا جا رہا ہے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بندہ قرآن پڑھتا جا رہا ہے سورہ اخلاص پڑھتا جا رہا ہے میرے پیغمبر نے فرمایا واجبات واجبات حضرت ابو ہریرہ پوچھ دینے اللہ دے پیغمبر جی کی واجبات آپ نے فرمایا تو سنیا نہیں ہے او بندہ قرآن پڑھتا جا رہا تے قل واللہ پڑھتا جا رہا جی محبوبہ فرمایا اے زمین تے سورہ اخلاص دیاں تلاوتاں کرتا جا رہا ہے میرے رب نے عرشاں تے راضی ہو کے جنت دے نام کر دیتی ہے قرآن بڑا مقام رکھتا ہے قرآن بڑی عظمت رکھتا ہے قرآن پڑھنا چھڑ دیتا رول گئے دنیا چ قرآن چھڑ دیتا عدالتاں دی نظر ہو گئے قرآن چھڑ دیتا عزتاں رول گئیاں بیٹیاں دے بیویاں دے بہناں دے ماواں دے چہریاں تو پردے اتر گئے حیا دا لبادہ اوڑیا اتر گیا نوجوانہ چو شرم و حیات غیرت نکل گئی بازارات چوکا دی نظر ہو گئے ادھی ادھی رات برباد کرن والے کیوں قرآن چھڑ دیتا پہلو لوگ قرآن پڑھ دے سی آسمانہ دے تو فرشتے قرآن سنن واسطے اتر دے سا اللہ اکبر کبیرہ اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین